قرآن کی آیات ہے ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا. آغا کسان ان الذین آمنوا بس دا 5 منٹ کی ختمام تو سے مستری کڑا لوئی. ان الذین آمنوا آغا کسان چا وہ ایمان را وڑے دے وعملوا الصالحات وہ نیک اعمال کوي دات وی ڈپٹے دی دات وی اعمالی دی سیجعل لهم الرحمن ودا. اللہ رب العزت بدا خالق زرو کی دغو کسانو مودت وچوي محبت دا پارا اسی مفتی کی نمی لوی گی پکور دے دا دوا اعمالا انسان وکی چو وکی اعمال صالح پو جوئے روڑی دوام مؤمن وی اس روشوئی وقسوئی پورا کائنات کی مؤمن چوک دے ایمان ایچا زیاد دے و دوام دا وقسوئی چا عمل صالح نیک عمل ایچا زیاد دے نو عمر فاروق دے آئی حضرت عمر دے آئی چا ما رسول اللہ نواوری دل چا رسول اللہ دے آئی چا لو ان سماوات السبع والعرزین السبع وزعت فی کفت ووزع ایمان علی ابن ابی طالب فی کفت اخرى لرجح ایمان علی ابن ابی طالب چا ما قسم دے ما رسول اللہ نواوری دل چا کچیری آسمان و اسمکی دا ٹول کائنات دا تلی ایو سیرتا واچاوی دا تلی بل سیرتا دا علی ایمان واچاوی نو دا علی ایمان طلب زوراوروی